السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسی دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ ناظرین، اج میں آیا واں، کیہڑا بلاک آ بھلا جی؟ کیہڑا بلاک آ؟ D, E. اج میں ناظرین منڈی کوارٹر ای بلاک دے وچ۔ تسی ایہہ دو بچیاں نوں ماشاءاللہ پہچاندے ہو، ادہم عباس تے نعمان حیدر۔ ایہہ اوہ بچے نیں کہ جنہاں نے سوشل میڈیا تے دھم پائی آ، کسے تعارف دے محتاج نہیں۔ میں کہندا کہ انڈیا تک ایہہ بچے مشہور آ کہ یار فیصل آباد دے اک ٹیلنٹ آ، کیا بات اوہناں دی، کہ جنہاں نوں خان صاحب راحت نے وی داد دتی کہ کیا بات بچے، تسی بہت سوہنا گاؤندے ہو۔ تسی اج سنو گے، تسی خود کہو گے یار مٹھے کی ہیرے لبھے نیں۔ تسی داد وی دینی آ، پروموٹ وی کرنا تے سپورٹ وی کرنا بچیاں نوں۔ تہانوں سنو گے تے میں کہندا اگ لگ جائے گی تن من دے وچ۔ تے السلام علیکم بیٹا۔ وعلیکم السلام۔ ہائے، بولدا کڈا پیارا، وعلیکم السلام۔ دوروں پتا لگدا کہ بچے پڑھے لکھے آ۔ کئی بتاڑ بچے اس طرح ہوندے آ، نلی وگدی نیں، وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نعمان حیدر؟ جی۔ ادہم عباس۔ تسی ایہہ دسو اج مینوں سناؤنا کی آ پہلے؟ ڈرامے کا ٹائٹل سانگ میرے پاس تم ہو۔ میرے پاس تم ہو؟ جی۔ خان صاحب راحت دا؟ جی۔ لے میرے بچیا، مائیک تسی پھڑنا وا تے ذرا دس پتا دیو کہ فیصل آباد دے وچ کڈا وڈا ٹیلنٹ موجود آ۔ لاؤ ذرا۔ بھول جانے کا ہنر مجھ کو سکھاتے جاؤ، جا رہے ہو تو سبھی نقش مٹاتے جاؤ۔ چلو رسماً ہی سہی، مڑ کے مجھے دیکھ تو لو، توڑتے توڑتے تعلق کو نبھاتے جاؤ۔ کبھی کبھی یہ مجھے ستائے، کبھی کبھی یہ رلائے، فقط میرے دل سے اتر جائیے گا، فقط میرے دل سے اتر جائیے گا، بچھڑنا مبارک، بچھڑ جائیے گا۔ کبھی کبھی یہ مجھے ستائے، کبھی کبھی یہ رلائے، نا دے رے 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 نا، دے رے نا، دے رے رے۔ میں سمجھا تھا تم ہو تو کیا اور مانگوں، میری زندگی میں میری آس تم ہو۔ میں سمجھا تھا تم ہو تو کیا اور مانگوں، میری زندگی میں میری آس تم ہو۔ یہ دنیا نہیں ہے میرے پاس تو کیا، میرا یہ بھرم تھا میرے پاس تم ہو، مگر تم سے سیکھا محبت بھی ہو تو دغا کیجیے گا، مکر جائیے گا۔ کبھی کبھی یہ مجھے ستائے، کبھی کبھی یہ رلائے۔ تیرا ہاتھ کل تک میرے ہاتھ میں تھا، تیرا دل دھڑکتا تھا دل میں ہمارے۔ یہ مخمور آنکھیں جو تیرے بنا۔ بہت اچھے یار، کیا بات۔ بیٹا، جینوئن گل آ، میرا ایہہ گانا تے میرا فیورٹ سیگا تے خان صاحب، راحت صاحب، اوہناں نوں تے کاپی کرنی وڈی گل آ۔ ایہہ میرا بیٹا، تسیں سنگنگ جیہڑی آ، گانا شانا گاندے او، پاپا کول سکھیا یا چاچو کول، کیہدے کول؟ تایا ابو کول۔ واہ واہ، تایا ابو تہاڈے سنگنگ کردے نیں؟ جی۔ کیا بات، تسیں وی تایا ابو کول؟ نہیں، میرے پاپا ہیں۔ اچھا جی، ایہہ تیرا کزن آ؟ جی، جی۔ یعنی کہ بھائی اے تیرا، میں ایہی سمجھدا دوویں سکے بھائی او۔ ماشاءاللہ سکے بھائی او، تہاڈا جنا نام آ، لوک ایہی سمجھدے کہ تسیں دوویں سکے بھائی آ۔ تے اس توں بعد کوئی میرے بچے سانوں کجھ سناؤ گے کہ نہیں؟ جی، سناؤ۔ کی میرا پت سناؤ گے؟ راحت فتح علی خان دا گانا۔ ہلے وی راحت صاحب دا؟ ہیں؟ میں تینوں سمجھاواں۔ ناظرین، 1% وی جیہڑا ہوندا نا کہ بچیاں دے اوہ پسینہ، فمبل، نروس، قسمیں کجھ وی نہیں۔ ساڈے نالوں ماشاءاللہ زیادہ کانفیڈنس اوہناں بچیاں دے وچ۔ میرے نال اوداں ای گل بات کر رہے، مینوں پسینہ آؤن ڈیا، ویکھو، پتا نہیں لائٹ دا کر کے یا اوہناں بچیاں دے اگے کر کے۔ تے ہن راحت صاحب دا فیر ای، مائیک فیر تسیں پھڑنا میرا پت، نہیں تاں تسیں سن کر دیندے آ اپر تھوڑا جیہا ایتھے۔ چلو جی۔ میں تینوں سمجھاواں کی، نہ تیرے باجھوں لگدا جی۔ توں کی جانے پیار میرا، میں کراں انتظار تیرا، توں دل توں او جان میری، میں تینوں سمجھاواں کی، نہ تیرے باجھوں لگدا جی۔ میرے دل وچ رہ کے میرے دل دا حال نہ جانے، تیرے باجھوں کلیاں بہہ کے روندے نین نہ مانے۔ جینا میرا، مرنا میرا نال تیرے، توں کر اعتبار میرا، میں کراں انتظار تیرا، توں دل توں او جان میری، میں تینوں سمجھاواں کی، نہ تیرے باجھوں لگدا جی۔ کلیپ یار دوستو، بہت اچھے۔ اچھا آدم بیٹا، ہن تسیں ایہہ دسنا وا کہ تہاڈا کوئی گانا، کوئی قصیدہ کوئی ریلیز ہویا کہ نہیں؟ اک قصیدہ ریلیز ہو گیا۔ ماشاءاللہ۔ تے اک نعت ریلیز ہو گئی اے۔ تے 12 ربیع الاول دی اک نعت دی ریکارڈنگ آڈیو ہو گئی اے۔ کیا بات۔ تے کل دی ویڈیو ہو گئی اے۔ ماشاءاللہ، بہت اچھے۔ آدم، توں شرمیلا جیہا لگدا مینوں۔ تیرے پاپا کتھے؟ اپنے پاپا نوں بلا۔ ایہہ چاچو جیہڑے ساڈے شروع توں، ایتھے آؤ بھائی جان، ایتھے آؤ ذرا اک منٹ میرے کول۔ میں کہندا صدقے، ایہہ ماشاءاللہ تسیں دسیا نہیں کہ تہاڈے بیٹے آ، تسیں سانوں شروع توں پانی پیا، بوتلاں پیا۔ میں تاں کہیا پتا نہیں کون بھائی ساڈی اینی خدمت کرن ڈیا۔ ایہناں نوں غائبانہ خدمت کر کے گھر چل جاؤ۔ یار کیا بات آ چاچا جی۔ یار سوری، میں تہانوں چاچا کہیا۔ نہیں بھائی، واقعی بہت مزہ آیا۔ اللہ تعالیٰ دی رحمت ہے جی، اللہ تعالیٰ نوں، ایہناں نوں اللہ تعالیٰ نے انتخاب کیتا۔ میں جنا وی اللہ تعالیٰ دا شکر ادا کراں، اونا ای گھٹ۔ بہت اچھے۔ ایہہ ٹیلنٹ ہوندا وا، کوئی بندہ بچہ کراٹے، سنگنگ، کوئی کسے پاسے کرکٹ، کوئی کبڈی، تے جیہڑے جو مولا نے نظام ایہناں نوں دتا نا، جو آواز، جو سر لے ایہناں نوں دتی آ، اور بہت گاڈ گفٹ اے بچے۔ اور انشاءاللہ ساڈی دعا وا، اور دعا ای نہیں، اسیں خود وی تہاڈے نال، اسیں ایہناں بچیاں نوں انشاءاللہ گٹ پھڑ کے تانہہ لے جان دی کوشش کراں گے کہ مولا نا ایہنوں اپر لے جاوے کسے طریقے نال۔ میں جی آڈینس سارا میں ایہی گزارش کراں کہ کوئی ایسا انسان آوے جیہڑا بندہ نا ایہناں نوں اچھے پلیٹ فارم تے لے کے جاوے، ایہناں دی آواز نوں پہچان رہے، جیہڑے لوک ایہناں نوں اچھا تعاون اور اچھا رسپانس ملے تے انشاءاللہ ایہہ ساڈے بچے بہت اس ملک واسطے بہت اچھا کر سکدے۔ انشاءاللہ۔ عینک تسیں میری تے نہیں لائی ہوئی کتے؟ نہیں جی، اپنی لائی۔ نہیں لبھن نہیں ڈئی۔ نہیں، میں نظر دی وی نہیں لائی، میں اپنی لائی۔ ہاں، اگر میں خوش ہو کے اپنے کولوں کوئی بچیاں نوں انعام دینا ہووے۔ سر، تہاڈی اپنی خوشی دی بات۔ لیکن میں آڈینس ایہہ ذہن چ رکھنا کہ میں کوئی دکھاوا نہیں کر رہیا، میں چپ کر کے آیا، گمے نال پھڑا دینے آ، تسیں بھاویں جو مرضی کری جائو، صحیح نہیں؟ شکریہ۔ ہاں۔ ناظرین، نظر تے نہ آؤن ڈیا، ایہہ میرے ولوں نہیں بلکہ استاد جی ولوں، استاد سجاد جانی صاحب ولوں، اوہناں نے کہیا سی کہ بچے اوہنوں دے کے آؤنے انعام۔ ایہہ میرے ولوں نظر آ، اوہناں ولوں سوری۔ تے ایہہ چپ کر لا، ایتھے چور بڑے پھرن ڈئے آ۔ لو ناظرین، ایہہ آدم عباس دے پاپا نیں تے آپاں نعمان حیدر دے پاپا نوں وی ملاں گے تاکہ اوہناں وی یار دو چار گلاں کر لئیے تاکہ سانوں پتا لگے کہ ساڈے نال کنا پیار کردے نیں اوہ تے یار کی اوہناں دے وچار نیں۔ کتھے نیں بیٹے تہاڈے پاپا؟ ذرا بلاؤ۔ لو دوستو، دوسرے پاپا وی نعمان حیدر دے، اوہ وی آ گئے نیں تے ایہناں نوں وی آپاں سوال جواب کرنے۔ یار مینوں بڑا اچھا لگا، جینوئن گل آ۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ سر، کی حال چال اے؟ ٹھیک او؟ اللہ شکر۔ ایہہ ہے نفاست کنی بولن چ، پیار نال السلام علیکم۔ نہیں تاں میں کہندا کہ چھڈ گلاں دیو، تسیں ہلے منڈی دا سبھاء سارا ویکھیا نہیں اے۔ سر، ہور کس طرح طبیعت، صحت کس طرح؟ اللہ دا شکر اے جی۔ یار، کیا بات اے نا بچیاں دی۔ میں کہندا چھڈ کے، تسیں بچہ مینوں پھڑا دیو۔ مینوں لگدا فیس تہاڈا نا کیمرے چ گھٹ آؤن ڈیا۔ ایہہ بچہ میں ویسے ای تہاڈا لے جانا، تہاڈے کول رہن نہیں دینا، دیکھیو۔ دوویں نہیں تہاڈے کول میں رہن دینے۔ اچھا، اچھا۔ تسیں لبھو گے، یار مٹھے تہاڈے بچے کتھے آ؟ صرف تسیں ملاقات تے آیا کرنا۔ ایہنوں اتوں میں کہنا پاپا۔ تے یعنی کہ ہن کوئی اگے دا کی پلان اے؟ کوئی کیسٹ کوسٹ نے بچیاں دی، کوئی نظامِ چلبل؟ کافی اپنا ایہناں دی ریکارڈنگ ہو رہی اے، ویڈیو بن رہے ماشاءاللہ۔ اپنا چار پنج تے ایہناں دے ہو گئے آ، ریلیز ہو گئے ایہناں دے قصیدے وغیرہ، اپنا نعتاں تے سارا نظام چل رہیا۔ ہور اوہناں دا گانے کر رہے آں الحمدللہ، مزید اچھے توں اچھا۔ انشاءاللہ جی، اچھے نیں، مالک ہور بہتر کرے گا۔ تہاڈے ورگے دوستاں دا ساتھ رہیا تے۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ سانوں جیہڑا سی نا، ایہی سی کہ یار جیہڑے جیہڑے ٹیلنٹ اگے نہیں نا آ سکدے کسے وجہ توں، کسے ریزن توں، اسیں اوہنوں اگے لے کے آؤنا۔ بالکل صحیح۔ میں خواہش، بلکہ میری سوچ اے کہ ایہہ بچے لازمی اوتھے جان اور اوہناں نوں اپریشیٹ کرنا۔ سجاد بھائی نوں میں اک ریکویسٹ کر رہیا، تہاڈے اگے ریکویسٹ اے کہ اوہناں نوں ماشاءاللہ اچھے۔ اسیں تاں تہاڈے پتراں ورگے آں، تہاڈے بچے آں، تے ہارن نال روک لو۔ نہیں، اسیں تہاڈے بچیاں ورگے آں۔ آہ تہاڈے بچے آلریڈی ساڈے چینل تے آ گئے نیں۔ بہت شکریہ۔ ایہنوں بھائی نے پہلے واچ کرنا، بھائی نے اک اک لفظ ایہناں دا دیکھنا۔ ٹھیک اے۔ فیر ویڈیو اپلوڈ ہوئے گی، فیر اگلے ہفتے تہانوں فون آئے نیں کہ بچے ایتھے لیاؤ ساڈے کول۔ بالکل ٹھیک۔ لو ناظرین، بہت بہت شکریہ ایتھے دے سارے لوکاں دا، سارے ویراں دا جنہاں نے سانوں بلایا تے ایہناں بچیاں نوں، سپیشلی ایہناں دے پاپا جی دا، یاور بھائی دا، جیہڑا سانوں ایتھے لے کے آئے۔ تے بہت بہت سارے علاقے دا شکریہ، کیونکہ دیکھو نا، رات the time آ، تسیں گلی دے وچ بہہ کے شو کرو تے لوک تے تنگ ہون گے۔ اتوں شکر کرو اٹاں نہیں آئے، شاپر نہیں آئیاں، تے میں کہندا چھڈ گلاں وا۔ تے بہت بہت شکریہ۔ چلدے چلدے پاکستان زندہ باد۔ تے بہت بہت شکریہ۔ فیر میں کہن ڈیا، ساڈے چینل نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ السلام علیکم۔